بسم اللہ الرحمن الرحیم جی۔ السلام علیکم جی، کی حال چال نیں تہاڈے؟ امید کرنے جی تسی سارے خیریت نال ہووگے۔ اللہ پاک جی تہانوں اپنے حفظ و ایمان چ رکھے۔ اچھا جی، اج میرے نال موجود نیں باجی جی شبیہہ مظہر رانجھا جی، بہت اچھی پنجابی دی شاعرہ نیں تے ایہناں دے نال گل بات کرنے آں تے باقی جی تہانوں ایہناں دا کلام وی سناواں گے۔ السلام علیکم باجی۔ وعلیکم السلام۔ اچھا، تسی ایہہ سناؤ، پنجابی دی شعر و شاعری کردے او بڑی اچھی، اس توں علاوہ ہور تسی کی کردے او؟ پروگرام آرگنائز کری دے نیں، پنجابی دے پروگرام، پنجابی زبان دی ترقی اور ترویج واسطے اسی کم کردے آں۔ ماشاءاللہ جی، بہت ودھیا کم کردے پئے نیں جی۔ تہانوں ہن ایہناں دا تحریک اے دل دریا پاکستان دی، اوہ اسی نال مل کے ہی بھائی علی احمد دے نال اسی ہونے آں، سارا تعارف اوہناں تقریباً تہانوں کرا دتا۔ مطلب تسی اوہناں دی ٹیم دا مطلب حصہ؟ ہاں جی، اسی ٹیم دا حصہ ہی آں، کیونکہ اسی اکو علاقہ اے ساڈا، تھوڑا دور ہی اے ساڈا علاقہ وی۔ تہاڈا علاقہ نام دس دیو۔ ہاں جی، ڈینگا سٹی ساڈا۔ ڈینگا سٹی دا۔ ہاں جی۔ بہت شکریہ۔ اچھا جی، ہن ایہناں سناواں گے اسی تہاڈا کلام، تسی سنو گے تے خود آپ تسی دسو گے جی، تے کمنٹ کر کے وی تسی لازمی دسنا اے کہ تہانوں ایہناں دا کلام کیسا لگیا۔ بکھ رکھ کے میں ڈکیا آپ بتھیرا سی۔ بکھ رکھ کے میں ڈکیا آپ بتھیرا سی، دیوے نال ہواواں چنگی نہیں کیتی۔ غیرت پچھے ڈکرے کر کے سٹیا اے۔ غیرت پچھے ڈکرے کر کے سٹیا اے، میرے نال بھراواں چنگی نہیں کیتی۔ غیرت پچھے ڈکرے کر کے سٹیا اے، میرے نال بھراواں چنگی نہیں کیتی۔ تے شہر دھریک کے پنڈاں دے وچ واڑ لئے۔ شہر دھریک کے، شہر دھریک کے پنڈاں دے وچ واڑ لئے، شہراں نال گراواں چنگی نہیں کیتی۔ اک مخمور نظر نے شعر بھلا چھوڑے۔ اک مخمور نظر نے شعر بھلا چھوڑے، اس دی تیز نگاہواں چنگی نہیں کیتی۔ تے پتر جے لینا ای فیر توں بکرا دے۔ پتر جے لینا ای فیر توں بکرا دے، میرے نال تے شاہواں چنگی نہیں کیتی۔ کنڈے چھڈ کے شہراں دے وچ وس پئے نیں۔ کنڈے چھڈ کے شہراں دے وچ وس پئے نیں، دریا نال ملاحواں چنگی نہیں کیتی۔ اور سوہنی تارو ڈونگھے من دریاواں دی۔ سوہنی تارو ڈونگھے من دریاواں دی، سوہنی نال چناواں چنگی نہیں کیتی۔ تے میری تے پنجاب دی قسمت اکو جہی۔ میری تے پنجاب دی قسمت اکو جہی، ساڈے نال بلاواں چنگی نہیں کیتی۔ واہ، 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 واہ۔ واہ، واہ، واہ۔ میری تے پنجاب دی قسمت اکو جہی، میری تے پنجاب دی قسمت اکو جہی، ساڈے نال بلاواں چنگی نہیں کیتی۔ اور آخری شعر کہ کچیاں گنڈھاں پاروں چڑھدی ڈھہہ پئی اے۔ کچیاں گنڈھاں پاروں چڑھدی ڈھہہ پئی اے، بڈھی نال تلاواں چنگی نہیں کیتی۔ تے دیوے نال ہواواں چنگی نہیں کیتی۔